سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ اج کل کنکاں دیاں واڈھیاں شروع نیں۔ کساناں دے چہریاں تے خوشی دیاں لہراں آ گئیاں نیں تے خوش ہونا چاہیدا وا کہ محنت دا پھل ملن دا ویلا آ گیا اے۔ کنکاں دی کٹائی پہلے ہتھ نال ہوندی سی، داتری دے نال۔ اوہ توں بعد تھریشر آ گئی، تھریشر توں بعد ہور کئی طریقے آ گئے نویں نویں، تے کنکاں دی کٹائی شروع ہونا ہو گئی اے۔ واڈھیاں دے وچ جدوں کنک تیار ہو جاندی اے تے فیر اپنے اپنے وسیب دے رسم رواج جداں دے وی ہن، مزارعے اپنے چودھریاں نوں، ملکاں نوں، شاہواں نوں تے زمینداراں نوں سنیہا گھلدے ہوندے سی کہ چودھری صاحب، آ کے نا ڈھیری بھرا لو۔ ڈھیری بھرا لو دا معنی ہوندا کہ کنک دا پڑ لگے ہونا تے فیر کراوے نے آنا۔ کراوا سرائیکی زبان دا لفظ اے تے ایہدا معنی ہوندا وا کہ زمیندار، مہر یا چودھری دا نمائندہ، اوہنے آ کے نا ڈھیری بھرانی۔ مزارعیاں نے بھرائی شروع کرنی بسم اللہ کر کے۔ جدوں 10 بوریاں بھر جانیاں نا، یا 15 بھر جانیاں، یا جنیاں ہونیاں، اوہ توں بعد اوہنے تھلے ویکھنا کہ پڑ تے کنی کنک بچ گئی اے۔ فیر اوہنے نا آلے دوالے دیکھنا بئی کنے بندے لین آلے کھلوتے نیں۔ غریب لوک وچارے آندے ہوندے سی تے اوہناں نے نا ڈھیری لینی۔ تے فیر نا اوہنے جیہڑی کنک پئی ہونی، اوہ نا اک اوہدا ہوندا ٹوپا جیہا، اوہ بھر کے نا بچیاں نوں، وڈیاں نوں، چھوٹیاں نوں ترتیب نال اوہنے دئی جانی۔ بچیاں نے اپنے اگے جھولی کر لینی، وڈیاں نے اپنے صافے دا پلو اگے وچھا لینا تے بی بی بھیناں نے وی اپنا کپڑا وچھا لینا کہ ویرے، ایتھے کنک پا دیو۔ اس طرح اوہناں نے دینا۔ فیر اوہناں نے جا کے اوہ کنک ہٹی تے ویچنی تے ہٹی والے نے پچھنا کہ بھائی، کتھوں لیائے او؟ تے اوہنے کہنا کہ اوہ فلانے چودھری دی، فلانے مہر دی، فلانے شاہ صاحب دی، فلانے وڈے زمیندار دی ڈھیری سی تے اوتھوں لے کے آئے آں۔ تے آؤ فیر تہانوں انج دا اک سین دکھانے آں۔ امید اے کہ تہانوں پرانی یاد وی آئے گی تے مزہ وی آئے گا۔ تے لے فیر ذرا ویکھو۔ ہا، ہا، وٺ تون جیترو ڏيندا، تون کڻي به نه سگهندين. نه، نه، کڻي سگهندم. کڻندين؟ ها، الله. پڪي ڳالهه آ؟ ها. هل ڏس. نه ڀل ڇڏي، جيترو کڻي. ڀلي هاران. ڀلي هاران. چاچي تي دعا اهڙو ڪندم. ها. هاڻي ڇا ڪيان؟ ڪٿي وجهان؟ سواد ڪندي. هاڻي ٻڌاءِ. او هتان وجهي ڇڏي. هتان ڇڏي. دعا ٿو ڪري. هاڻي ٻڌاءِ ڇا ڪيان؟ بس؟ ها، اڃا به چئو توکي ڪڻڪ مان پوري ڇڏي. اڃا به. ها، وٺ. ها. الله هتي. ها، ها، وٺ تون جيترو ڏيندا، تون کڻي به نه سگهندين. نه، نه، کڻي سگهندم. کڻندين؟ چھوٹا بچہ۔ پڪي ڳالهه آ؟ اگے جھولی کردا وا۔ هل ڏس. اوہدے وچ نه ڀل ڇڏي، جيترو کڻي. دانے دی پاندا۔ ڀلي هاران. فیر دوسری پاندا۔ ها، ها. هاڻي ڇا ڪيان؟ ڪٿي وجهان؟ سواد ڪندي. هاڻي ٻڌاءِ. تے جدوں اوہدی جھولی فل ہو جاندی اے، تے فیر اوہ مذاق دے نال اوہدے سر تے وی پا دیندا وا۔ تے فیر اوہ اس طرح اٹھ کھڑا ہوندا وا۔ ایہہ نیں پرانے رسم و رواج۔ ایہنوں کہندے ہوندے سی دسواں حصہ، کہ ساڈی فصل دے وچ، ساڈی کنک دے وچ دسواں حصہ غریب غربے دا وا، تے اوہ اوہنوں دے کے تے خوشی محسوس کردے ہوندے سی۔ اس طرح ایہہ کہندے سی کہ رل کھاؤ تے کھنڈ کھاؤ۔ ایہہ رسماں رواج ہن گھٹدے جاندے نیں، تے گھٹدے جاندے نیں تے فیر برکتاں وی نہیں رہیاں۔ اج آہ موسم نے بدلیا وا تے پنجاب دے وچ کنکاں دیاں واڈھیاں تھوڑیاں لیٹ ہو گئیاں، کیونکہ بارشاں ہو گئیاں سی۔ تے ہر کم دے وچ مالک کائنات دی حکمت اے، مالک کائنات دی مرضی اے، اوہ جو کردا بہتر کردا اے۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔